نوجوان بچے واسطے گل کرن لگا. الفاسو نال جدو جنگ ہون لگی نا انہیں یوسف بن تاشفین نو خط لکھیا. وہ کہن لگا اے تو کہ میرا مقابلہ کرنا چاہندا ہے؟ آسمان دے فرشتے بھی تیرے نال آ کے کھڑے ہو جان نہ تو میرا مقابلہ نہیں کر سکدا. یوسف بن تاشفین نے اپنے وزیر نو کیا اینو جواب دے کافر نو. انہیں خط لکھا ایڈا سارا پھرلا لکھا ہے. وزیر فرمایا دشمنوں کو ایسے جواب دیا جاتا ہے؟ دشمن تو دلیر ہو جاتا ہے پھر لمبی باتوں سے. آپ نے ادا خط لے کے اودے الٹ لکھ دیتا دوسرے پاسے. فرمایا میں آ رہا ہوں، بس میں آ رہا ہوں. یوسف بن تاشفین دوسرے دن پھر چلا گیا مقابلے تے. دوپہر دے پہلے نا الفاسو اپنی فوج نال نس کھڑا ہویا. نسی جاوے تے یوسف بن تاشفین اسپین دی پہاڑیاں دے چوٹی تے چڑھ کے این انگلی دبائی اپنے دندا وچ. فرمایا کمینیا تو تے کہندا سی آسمان دے فرشتے بھی اتر آون، کم از کم محمد عربی دے شیر دے سامنے ایک دن تک کڈدا. تو تے ایک دن بھی نہ کڈ سکے ہو ساڈے سامنے. اپنی تاریخ پڑھی کوئی نہیں. یہود و نصارا دی گلاں کر کے حضور دی امت نو جناب زنگ آلود کر کے رکھ دیتا. جڑا حکمران بیٹھا اینو بھی میں گالاں کڈیاں. میں کہا میلاد شریف دے موقع تے تو فیسٹیول منانا، حضور آ گئے انہاں بچیاں تے بچیاں نو لاؤ طلع البدر علینا پڑھنے. یار فیسٹیول دا کی مطلب ہویا؟ انہاں نوجواناں نو اے دسنا ہے کہ محمد بن قاسم کیویں آیا یا اے دسنا ہے جناب فلانا کنجر کیویں نچیا؟